ہوئے گا نا یار صحابہ لڑتے رہے نے، صحابہ نعوذ باللہ فلاں کرتے رہے نے، اے گلاں تے اے شک شبہ جس بندے دے دل و دماغ چ آ جائے گا اس بندے نو کفر دے بڑے خیال آؤ گے۔ ان قریب اس بندے دی موت جڑی ہے نا وہ اسلام تے نہ آئے، کفر تے آئے۔ اللہ نو کنے بنایا ہے، اللہ کون ہوندا ہے، اللہ کیویں دا ہوئے گا، انج دے سوال اس بندے دے ذہن اندر آن گے، یعنی کہ ایسے ایسے سوال آن گے کہ ان قریب بندہ اسلام چو نکل جائے۔ اگر چاہتے ہو اپنے دل و دماغ نو جڑا ہے نا اسلام دے مطابق پا گالیاں دیندے سن، کر ذرا مانا سب دا ایتھے گالی کر مانا، گالی ایک واری مانا کرتے صحیح، میں وینا وا روح زمین تے تو زندہ کیویں رہ سکدا ہے، تیرے اندر ایمان نہیں رہے گا، تیرے اندر غیرت نہیں رہے گی کہ نعوذ باللہ استغفر اللہ، نبی پاک گالیاں دیندے رہے نے اپنی امت نو۔ امیر واری معاویہ دی واری آئی ہے، اتھے لفظ سب آیا ہے، اتھے گالی کیتا ہے۔ حضرت عباس علی دی واری آئی ہے، ایتھے انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ قال اللہ تبارک وتعالی فی مقام آخر محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ معزز سامعین محترم، بزرگوں، دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر اللہ سبحانہ و تعالی دے فضل و کرم دے نال اہل بیت اور صحابہ اکرام دیاں آپس دے اندر محبتاں کس طرح دیاں سن، اسی عنوان تے میں چند ایک گزارشات قرآن و احادیث دی روشنی اندر احباب دی خدمت اندر انشاءاللہ پیش کرن دی کوشش کراں گا۔ جس وقت لفظ اہل بیت آئے نا، جڑا مومن ہوندا ہے نا وہ دے دل دی توجہ، دماغ دی توجہ اس طرف ہو جانی چاہیے جدھروں اہل بیت دی آواز آ رہی ہے، اہل بیت دا ذکر ہو رہا ہے، کیونکہ اہل بیت، اہل دا معنی ہوندا ہے والے، بیت دا معنی ہوندا ہے گھر، اور اے جس ہستی دے اہل بیت گھر والیاں دا تذکرہ ہونا ہے انہاں دا نام ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور اے مسئلہ بڑا حساس جہا مسئلہ ہے، اے جڑا گھر والیاں دا مسئلہ ہوندا ہے نا بڑا حساس مسئلہ ہوندا ہے۔ ہر مومن مسلمان اس معاملے دے اندر بڑا غیرت مند ہوندا ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت اور دیگر صحابہ اکرام آپس دے اندر انہاں دا کی روابط سی، کی تعلق سی، کی دشمنی سی، کی محبت سی، اس نو بیان کرن دی ضرورت کی پیش آئی۔ اس واسطے کہ ایک خاص طبقہ، ایک خاص گروہ
ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਔਰ ਸਹਾਬਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਦੁਸ਼ਮਣੀ ਨੂੰ ਸਾਬਤ ਕਰਨ ਦੀ ਬੜਾ ਟਿੱਲ ਲਾਇਆ, ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ। ਬੜੇ ਜ਼ਾਲਮ ਉਹ ਲੋਕ ਨੇ, ਬੜੇ ਬਦਬਖਤ ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਤੇ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵਾਲੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਨੂੰ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਦੁਸ਼ਮਣ ਸਾਬਤ ਕਰਨ ਦੀ ਏੜੀ ਚੋਟੀ ਦਾ ਜ਼ੋਰ ਲਗਾ ਕੇ ਅਹਾਦੀਸ ਨੂੰ ਔਰ ਅਹਾਦੀਸ ਵੀ ਜਿਹੜੀਆਂ ਸਹੀਹੁਲ ਮੁਸਲਮ ਸਹੀਹੁਲ ਬੁਖਾਰੀ ਦੀਆਂ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਇਹ ਸਾਬਤ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਗਈ ਹੈ کہ صحابہ اکرام تے اہل بیت آپس اندر دشمن سن، آپس اندر لڑتے پے سن، اور حقیقت بھی یہی ہے جو قرآن پاک سانو دسدا ہے کہ جنہاں دے دلاں دے اندر اللہ پاک نے محبت پیدا کر دیتی ہے، مینوں دسو کہ او اہل بیت دے نال کیویں دشمن ٹھہر سکدے نے جدوں محبت اللہ کہندے نے میں پیدا کیتی ہے انہاں دے دلاں دے اندر۔ قرآن پاک سورہ انفال اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی ذرا غور و فکر کرو ہاں، ذرا دیکھو ہاں، هو الذی ایدک بنصرہ وبالمؤمنین، یاد کرو ہاں ویلا، ذرا ویکھو تے صحیح اپنی زندگی دے اندر کہ اساں تہاڈی مدد مومناں دے نال کیتی ہے، بنصرہ مدد کیتی ہے، بالمؤمنین مومناں دے نال۔ او کیڑے مومن سن؟ فرمایا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، اور انہاں مومناں دے دلاں نوں جوڑیا ہے، اکٹھیاں کیتا ہے، جڑے آپس اندر دشمن سن، آپس اندر قتل و غارت انہاں دا مشغلہ بن گیا سیگا، اللہ کہندے نے انہاں دے دلاں نوں جوڑیا۔ پھر اگے کی فرمایا لو انفقت ما فی الارض جمیعا، محبوب جی تسی زمین دے جننے خزانے انہوں ویچ دیندے، او دے اندروں جیڑا پیسہ کٹھا ہوندا تے او خرچ کر کے اگر انہاں دے دلاں نوں جوڑن لگ دے تساں نہیں سی جوڑ سکدے، تساں نہیں سی جوڑ سکتے، کیونکہ دشمنیاں اینیاں سن انہاں دیاں آپس اندر، ایڈیاں دشمنیاں سن کہ تسی پوری کائنات دے خزانے خرچ کر کے انہاں نوں جوڑنا چاہندے۔ فرمایا ما الفت بین قلوبہم، تسی انہاں دے دلاں اندر محبت نہیں سی پیدا کر سکدے، جوڑ نہیں سی سکدے، ولکن اللہ الف بین قلوبہم بینہم، الف بینہم، اللہ کہندے نے اساں انہاں دے دلاں نوں آپس اندر جوڑ دیتا ہے، آپس اندر ملا دیتا ہے، دشمنیاں نوں ختم کر دیتا ہے، پیار تے محبت انہاں دے دلاں اندر پیدا کر دیتا ہے۔ ہن ذرا ایمانداری نہ جواب دیا جے، توجہ ہے نا میرے وال ساریاں دی، بڑی توجہ دے نال ذرا گفتگو تے غور کرنا۔ قرآن پاک دے اندر اللہ پاک نے فرمایا کہ میں انہاں مومناں دے دلاں نوں جوڑے ہے، محبت پیدا کیتی ہے۔ اج دا کوئی بندہ اٹھ کے کہے کہ نہیں انہاں دے درمیان دشمنی سی، دسو قرآن منو گے کہ اج دے کسے دانشور دی اے عقل منو گے؟ قرآن کہندا ہے کہ انہاں دے دلاں نوں جوڑ دیتا ہے، ملا دیتا ہے، ہر قسم دا فتنہ فجور، اور اہل بیت نو بھی اللہ پاک نے یہی الگ اعلان فرمایا جڑی خطبے اندر آیت میں پڑھی ہے کہ انہاں دے درمیان ہر قسم دا فتنہ فجور گناہ میں صاف کر دیتا ہے۔ اہل بیت دے دل بھی بڑے صاف سن تے بولو صحابہ اکرام دے دل بھی صاف سن۔ کہنے لگے پھر صحیح المسلم اندر ایک حدیث ہے، او دا کی جواب دے وہ کہ میں کیڑی حدیث ہے؟ آئے ہو صحیح المسلم اندر حدیث نہیں کہ امیر معاویہ جڑے نے انہاں نے اپنی حکومت دے اندر جناب علی المرتضیٰ نو سب کیتا ہے، بقول انہاں دے میں ذرا کہہ لگا کہ انہاں نے گالیاں دوائیاں نے اپنی دور حکومت اندر، میں کہا نہیں دوائیاں گالیاں، کہہ لگا جی حدیث ہے صحیح مسلم دی، میں لیاؤ حدیث کتھے وے؟ کہہ لگا ہے حدیث نہیں صحیح المسلم دے اندر کہ آمارا معاویہ تا جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے حکم دیتا ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نو سب علی رضی اللہ تعالیٰ عنہ تے سب کیوں نہیں کرتا؟ میں کہا سب نالو پہلا جواب توجہ کرنا، میرا عقیدہ صحابہ اکرام دے بارے پتہ کی ہے؟ او تربیت یافتہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے،
نبی دا صحابی ہوئے گالی دے، میرا ایمان میرا عقیدہ قبول ہی نہیں کرتا، تسلیم ہی نہیں کرتا۔ کہنے لگے پھر سب دا معنی کی ہے؟ میں کہا سب دا معنی اگر لغت نو اٹھایا جائے، سب دا معنی چھوٹی گالی تو لگ کے وڈی گالی تک، تنقید تک، اے سارے ہی معنی سب دے نے، لیکن اساں اس جگہ دے اوپر سب دا معنی گالی نہیں کرانگے اور نہ کر سکتے ہیں۔ کہنے لگے کیویں نہیں کرانگے؟ میں کہ اس واسطے نہیں کرانگے کیونکہ دی نسبت صحابی وال آ گئی ہے۔ صحابی دے بارے میرا عقیدہ ایمان اے وے کہ صحابی نبی پاک دا ہوئے تے زبان چو گالی دے، میں مندا ہی نہیں، اے گل من ہی نہیں سکدا کہ نبی دا صحابی ہوئے تے گالی دے۔ اگر بالفرض سب دا معنی میں گالی کر دیتا ہے، تیری گل مان لئی ہے، امیر معاویہ نے علی نو گالی دیتی ہے، میں تیری گل مان کے تھوڑی دیر واسطے میرے ایک دو سوال ہے انہاں دا جواب دے دیں تو پھر انشاءاللہ مسئلہ نکل کے سامنے آ جائے گا۔ سب علی، امیر معاویہ نے سب و شتم سب کرایا ہے، گالیاں دوائیاں نے، سیدنا علی المرتضیٰ تے، لہذا اہل بیت دا دشمن امیر معاویہ۔ میں کہا امیر معاویہ اہل بیت دا دشمن نہیں بلکہ محبت ہی محبت درمیان اندر۔ کہنے لگے پھر ایس روایت دا مطلب کی ہے؟ میں کہا حدیث واقعتاً صحیح المسلم اندر سندن حدیث صحیح ہے، لیکن تھوڑا جانا حوصلے دے نال میرے آنا بس تساں دو حدیثہ میں پڑھنا انہوں ذرا سامنے رکھ کے تے پھر اس حدیث دا ترجمہ کرنا۔ میں کہا سب دا معنی کہنے لگا گالی ہے، میں کہا تھوڑی دیر واسطے میں مان لیا سب دا معنی گالی ہے۔ میں کہا میں ایک حدیث پڑھنا، وہ حدیث بھی صحیح البخاری اندر ہے اور وہ حدیث دا نمبر ہے 4033۔ کتھے ہے حدیث؟ وہ کیڑی کتاب دے اندر؟ بولو کتھے وے؟ بخاری اندر۔ حدیث دا نمبر کی ہے 4033۔ اینو یاد کرو، بخاری دی حدیث ہے، حدیث دا نمبر کی ہے 4033۔ میں کہ کسے معاملے دے اندر نا وراثت دا معاملہ سی، سیدنا عباس تے سیدنا علی۔ عباس علی دے کی لگ دے سن؟ ہے اچھا چاچا تے بھتیجا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اس وقت خلیفہ سن، انہاں دی عدالت اندر پیش ہوئے نے کہ ساڈے درمیان اے جھگڑا ہے وراثت دا، لہذا کوئی فیصلہ کر دے۔ اس دا مطلب ہے کہ گھر دے اندر رہندیا ہویا رشتہ داری دے اندر کوئی نہ کوئی جھگڑا ہو سکتا ہے، تو وہ جڑا جھگڑا ہے نا وہ جھگڑا لے کے امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول پیش ہوئے کہ ساڈا فیصلہ کر دیو۔ لوگوں نے بھی کیا کہ امیر المومنین حضرت عباس تے علی دے درمیان اے جو جھگڑا ہے وراثت ہے، جڑا بھی جھگڑا ہے اینو تسی حل کر دیو۔ لو جی جدوں گل بات بڑھن لگی ہے، حضرت عباس تے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا تکرار تھوڑا جہا بڑھے ہے، تے پتہ کی کیتا ہے تکرار دے اندر؟ حدیث دے لفظ نوٹ کرنا، فَاسْتَبَّ عَلِيٌّ وَعَبَّاسٌ۔ فَاسْتَبَّ اوتے کی ہے سبّ علی، انہوں سامنے رکھنا ذرا۔ اس حدیث دے اندر کی ہے فَاسْتَبَّ عَلِيٌّ وَعَبَّاسٌ، سب کیا علی نے عباس پر۔ ہن ذرا وہ جڑے کہندے سن نا سب دا معنی گالی ہے، ذرا یہ ترجمہ کرو ہاں ذرا۔ میں وینا وا تہاڈا ایمان باقی رہندا ہے کہ نہیں؟ نعوذ باللہ سیدنا علی چاچے نو گالیاں کردے رہے نے۔ استغفر اللہ ثم استغفر اللہ۔ حضرت عباس اہل بیت کے اندر نے، کیا حضرت عباس اہل بیت دا چشم و چراغ سیدنا علی المرتضیٰ نو گالیاں کرتا رہا ہے؟ اگر اوتھے مانا سب دا گالی کرو گے پھر ایتھے مجبوراً گالی کرنا پئے گا، ایتھے گالی کیوں نہیں کردے؟ مانا کیوں موت پیندی ہے؟ دوسری حدیث اس تو بھی بڑا مسئلہ ہی حل ہون لگا ہے، توجہ کرنا۔ حدیثاں تے ہے سن جڑیاں 4-5 جنہاں دے اندر سب دا لفظ ہے، لیکن میں نا 2 روایتاں، اے دوسری بھی صحیح البخاری اندر ہے۔ اس حدیث دا نمبر ہے 6361۔ کیڑی کتاب ہے؟ بولو کیڑی؟ بخاری۔ حدیث دا نمبر کی ہے 6361، 6361 انہوں یاد کرنا ہے انہیں، توجہ دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ بیان کردے نے
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم ایما مؤمن سببتہ، اے اللہ سونیا جس مومن تے میں سبب کیتا ہے نا زندگی اندر، انہوں کل قیامت والے دن اپنا قرب عطا فرما دے۔ ذرا کر مانا سبب دا، سب دا مانا کر۔ اس روایت اندر نعوذ باللہ نبی پاک گالیاں دیندے سن، کر ذرا مانا سب دا، ایتھے گالی گالی کر مانا، گالی ایک واری مانا کرتے صحیح، میں وینا وا روح زمین تے تو زندہ کیویں رہ سکدا ہے؟ تیرے اندر ایمان نہیں رہے گا، تیرے اندر غیرت نہیں رہے گی کہ نعوذ باللہ استغفر اللہ۔ نبی پاک گالیاں دیندے رہے نے اپنی امت نو۔ امیر واری معاویہ دی واری آئی ہے، اتھے لفظ سب آیا ہے، اتھے گالی کیتا ہے۔ حضرت عباس علی دی واری آئی ہے، ایتھے سب نہیں کیتا۔ نبی پاک دی واری آئی ہے، ایتھے سب نہیں کیتا۔ وجہ کیے؟ وجہ صرف اور صرف اے وے کہ آپس دے اندر صحابہ دے اختلافات نو بیان کر کے بڑھا چڑھا کے لوگاں دے دلاں اندر صحابی رسول دی عظمت نو گرانا چاہندے نے۔ جدو اسلام دے سب نالوں پہلے راوی اور گواہ جڑے نے صحابہ اکرام ٹوٹنا شروع ہو گئے، اسلام گر جائے گا، اپنی بنیاداں تے کھڑا نہیں رہے گا۔ ایک میٹنگ ہوئی سی، مجلس ہوئی سی گی، مجلس دے اندر اے بات طے پائی سی کہ اسلام نو گرایا کیویں جائے۔ ایک بندہ اٹھ کے کہنے لگا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے بدگمانی پھیلائی جائے۔ جدو اینی گل کیتی ہے، نبی دی توہین آمیز الفاظ جڑے نے اس مجلس اندر بولے گئے نے۔ ایک کتا آئے لاگے، اور کتے نے بھونکنا شروع کر دیتا۔ دوسری مرتبہ اس پادری نے لفظ بولے نے، اس کتے نے پھر بھونکنا شروع کر دیتا۔ ایک کہن والا کہندا ہے جدو تساں نبی دی گستاخی دی گل کردے ہو، نبی دا نام لیندے ہو، کتا بھونکدا ہے۔ اس کتے نو چھوڑیا گیا، اس کتے نے پادری نو چیر پھاڑ کر کے رکھ دیتا۔ اس مجلس دے اندر اے بات طے پائی کہ نبی پاک دی ذات تے ڈائریکٹ اسی حملہ نہیں کر سکتے، اس واسطے سب نالوں پہلے نبی پاک دے یاراں نو صحابہ نو توڑیا جائے۔ جدو نبی پاک دے صحابہ ہی ٹوٹ گئے، اسلام دے راوی گر گئے، دین اسلام اپنی بنیاداں تو ختم ہو جائے گا، پھر غیرت ختم ہو جائے گی، حیا ختم ہو جائے گی۔ جو دل چاہے اسلام دے مطابق اساں کریے، جو دل چاہے اساں نہ کریے، جس مسئلے نو جی چاہے مروڑ تروڑ کے ختم کر دئیے بھی یہ دین دا حصہ نہیں گا۔ حضرات صحابہ اکرام دے بارے اپنے دلاں نو پاک کرو، صحابہ اکرام دے بارے اپنے دلاں نو صاف کرو۔ میں تیرے ایک ایک سوال دا جواب قرآن و حدیث دی روشنی اندر دین واسطے تیار ہاں۔ اگر تیرے دل و دماغ دے اندر اے بات جگہ بنا گئی ہے، اے بات آ چکی ہے، حفظ ہو چکی ہے۔ صحابہ اکرام دے درمیان جنگاں ہوئیاں، میریاں اکھاں دے سامنے تمام روایات، چونکہ میرا آج دا موضوع اے گفتگو کرنا نہیں، لیکن میں ایک بطور مثال اے روایت اے سوال تواڈے سامنے رکھے ہے کہ سب دا معنی اگر امیر معاویہ دی احادیث دے اندر روایت دے اندر اگر گالی کرتے ہو سیدنا عباس تے علی والی روایت اندر سب دا معنی پھر گالی کرنا پئے گا۔ اگر ایتھے گالی کرتے ہو تے نبی پاک نے جو فرمایا ہے سبب تو ہو تے معنی کی کرو گے؟ کہنے لگے پھر کی معنی ہے سب دا معنی کی ہے؟ میں کہا سب دا معنی بڑے معنی نے، لیکن ایتھے روایت اندر سب دا معنی اے وے کہ تنقید کیتی گئی ہے۔ مثال دے طور تے ایک بندہ حکمران دوسرا بھی سیاستدان ہے، او دے مد مقابل کھڑا تے او اس دے کسے فیصلے دے بارے جڑا ہے نا انہوں ابھاردا ہے، یار اے تو کی آنا ہے اس فیصلے دے بارے، تو کی آنا ہے، تیری کی سوچ ہے؟ کیا جڑا انہوں نے فیصلہ کیتا ہے کیا تو قبول کرنا ہے؟ کیا تو ادھے تے اعتراض نہیں کردا؟ یعنی کہ سب دا معنی اعتراض دے معنی اندر لیا جائے گا۔ کی خیال ہے سیاسی معاملے دے اندر، حکومتی معاملے اندر صحابہ ایک دوسرے تے انہاں دے فیصلے تے اعتراض کر لین، کی خیال ہے وہ دین اسلام چو نکل جائے گا بندہ؟ اختلاف رائے حق کے ہر بندے دا، لیکن حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دا
ایک اپنی رائے سی سیدنا علی المرتضیٰ دی اپنے رائے سی لیکن صحابہ کولوں غلطیاں ہوئیاں نے اتھے غلطی ہوئی ہے لیکن انہاں دی غلطی نو پھڑ کے اساں اپنے ایمان نو برباد کر لئیے انہاں دی غلطی نو پھڑ کے اسی اپنی گھر دا بیڑا گرک کر لئیے اساں نوجوان نسل دے اندر اے بات پلائیے کہ صحابہ اکرام اندر اللہ دے بندو صحابہ اکرام معصوم نہیں سن وہ تواڈے میرے طرح انسان سن لیکن مقام انہاں دا الگ ہے شان انہاں دا الگ ہے صحابہ اکرام دے کولو اگر غلطیاں نہ ہوندیاں نہ سانو دین اسلام تے عمل کرن دا پتہ لگدا زنا کنوں آندے نے کنے دسیا تانوں زنا کنوں آندے نے کوئی بندہ دسے بھی زنا کنوں آندے نے تانوں کنے دسیا ہے زنا دی سزا کی ہے زنا کیویں ہوندا ہے وہ فیل کیتا کیویں جاندا ہے وہ کدے نال کیتا جاندا ہے اے دسیا کنے میں وہ ایک صحابیہ دا واقعہ نہیں ہوندا وہ آئی نبی پاک دے کول کہ مینوں جڑا نا حد قائم کر دیو وجہ کی ہے میں زنا کر بیٹھی میں زنا کر بیٹھی ہاں حد قائم کرو نبی پاک وقفن جڑا ہے نا انہاں نو تاریخ دیندے گئے کہ اجے بچہ جڑا ہے نا چلن پھرن جوگا کھان پین جوگا نہیں ہویا وہ صحابیہ رسول دے دل اندر اینا ڈر سیگا محدثین تڑپ کے فرماندے نے وہ بچہ اجے کھانا کھان دے قابل نہیں سی ہویا وہ بی بی نو اللہ دا اینا ڈر دل اندر آ گیا ہاتھ دے اندر نہ روٹی دا ٹکڑا پھڑ کے تے بچے دے ہاتھ اندر پکڑا کے نال ہاتھ پکڑے چھوٹے بچے دے نالے منہ اندر لا کے پتہ کی آندی ہے اے سونے محبوب جی تسی کیا ہے روٹی کھان دے قابل ہو جائے اے ویکھو روٹی کھان دے قابل ہو گیا حالانکہ روٹی کھان دے قابل نہیں سی ہویا دل اندر اینا ڈر آیا دل اندر اینا خوف آیا نبی پاک نے حد قائم کیتی ہے مار کے روڑے رجم کر دیتا گیا ہے مینوں دسو اے جے غلطی ہوئی ہے انہاں نے معافی دی طرف آئے نے اے دین دا ایک ضابطہ بن گیا سانو پتہ چل گیا ہے کہ جڑا زنا کردا ہے او دی سزا اے وے جڑا زنا کردا ہے او دی سزا اے وے جڑا اے گناہ کبھی کردا ہے او دی اے سخت ترین سزا ہے صحابہ اکرام دے کولو جڑیاں غلطیاں ہوئیاں نے او بھی تانوں مینوں سدھارن واسطے ہوئیاں نے تہاڈی میری زندگی اندر بہتری لیان واسطے ہوئیاں نے ایک بندے دے کولوں اپنا گھر سانبھیا نہ جائے او نبی دے گھر دے بارے گلاں کرے اپنے گھر دے اندر بے حیائی بگاڑتی ختم نہ کر سکے او اٹھ کے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے اوپر ترتان و تشنیع کرے ایک بندے دے کولوں اپنا گھر اپنیاں ماواں اپنیاں بہناں سنبھالیاں نہ جان ٹک ٹاک تے نچا کے انہاں دی کمائی کٹھی کرے اپنی ماں دی کٹھی کرے اپنیاں بہناں نو ٹک ٹاک تے سوشل میڈیا دی سکرین تے لے آ کے ماما پہنا پیش کر کے وہ حرام کما کے اس تو بعد کہے امیر معاویہ دے اوپر لعنت نعوذ باللہ یاد رکھیے ایسا شخص جیڑا اٹھے گا وہ اپنے باپ دا نہیں ہو سکتا جڑا صحابہ اکرام دے باڑے کیڑے کڈے اپنے دل ساڑھے ایک دوسرے دے بارے حسد نہ پرے نے تے صحابہ اکرام دے بارے بغض تلاش کرنا ہے بدبختہ اپنے ایمان دی فکر کر اپنے دل نو صاف کر اپنے دل نو پاک کر صحابہ اکرام مغفور نے صحابہ اکرام مرحوم نے صحابہ اکرام نو اللہ پاک نے معاف کر دیتا ہے رب راضی ہو گیا ہے دس اینا مسئلہ نو بیان کر کے کٹنا کی چاہنا ہے کیڑے کافر اسلام دے اندر داخل کیتے نے جدوں دے اے مسئلے بیان کر رہے ہیں اے مسئلے بیان کر کے کنے کافران نے کلمہ پڑھ کے جڑا نا اسلام قبول کیتا ہے کی خیال ہے امیر معاویہ دی آپس اندر لڑائی جھگڑا اے روایت بیان کر کے کنے لوگ مسلمان ہوئے نے مینوں فرشتے ذرا دیو صرف دماغ دے اندر نہ شیطان دے وسوسے ہوندے نے اور یاد رکھو اے حدیث نہیں بلکہ میں اپنی ریسرچ اپنا تجربہ تواڈے سامنے رکھن لگا اگر کسی نو اختلاف ہوئے تے رد کر سکدا ہے جس بندے دے ذہن دے اندر صحابہ اکرام دے بارے کوئی شک شبہ ہوئے گا نا جس بندے دے دل و دماغ دے اندر صحابہ اکرام دے بارے کسے قسم دا کوئی شک شبہ ہوئے گا نا یار صحابہ لڑتے رہے نے صحابہ نعوذ باللہ فلاں کرتے رہے نے اے گلاں تے اے شک شبہ جس بندے دے دل و دماغ چاہ جائے گا اس بندے نو کفر دے بڑے خیال آؤں گے ان قریب اس بندے دی موت جڑی ہے نا وہ اسلام تے نہ آئے کفر تے آئے
اللہ نو کنے بنایا ہے، اللہ کون ہوندا ہے، اللہ کیویں دا ہوئے گا، انج دے سوال اس بندے دے ذہن اندر آن گے، یعنی کہ ایسے ایسے سوال آن گے کہ ان قریب بندہ اسلام چو نکل جائے۔ اگر چاہتے ہو اپنے دل و دماغ نو جڑا ہے نا اسلام دے مطابق رکھنا اور اطمینان والا رکھنا چاہتے ہو، نبی دے چھوٹے تو چھوٹے صحابی تو لے کے بڑے تو بڑے صحابی تک، اور بڑے تو بڑے صحابی تو لے کے نبی پاک دے اہل بیت تک، کسی صحابی اور کسی صحابیہ دے بارے اپنے دل و دماغ دے اندر کوئی غلط سوچ تے خیال نہیں رکھنا۔ پھر تو اڈیاں میریاں نمازاں دا فائدہ ہے، جی اگر اے بیان نہ کرو تو پھر کیویں پتہ لگے گا سجن کیڑا ہے دشمن کیڑا ہے؟ مینوں اے دس، سجن دشمن تو دسنا ہے تے یا سجن دشمن اللہ تے دے رسول نے دسنا ہے؟ سجن دشمن دی گل کرنا ہے، اللہ دے بندے سجن بھی اللہ اور دے رسول نے دس چھڑے نے، دشمن بھی اللہ تے دے رسول نے دس چھڑے نے۔ لہذا ایک حدیث نو سامنے رکھ کے ایک بندے دی رائے نو سنن تو بعد او دے تے فیصلہ کر لینا، اے بندہ جڑا ہے نا یقیناً راہ راست تو ہٹ سکتا ہے۔ ہاں ہر بندے نو سن، ہر کتاب نو پڑھ، ہر مکتبہ فکر نو پڑھ، لیکن پڑھن تو بعد ذرا ریسرچ کر او دے بارے، کسی ہور عالم دے کول بھی جا، او کی آندا ہے، اس حدیث نو اونے کیویں سمجھیا ہے، ادا معنی اونے کیویں کیتا ہے۔ ایک حدیث نو پڑھ کے، ایک بندے دی رائے نو پڑھ کے سن کے او دے تے سارے دا سارا فیصلہ کر کے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے اپنے دل و دماغ نو خراب کرن والے ہو، خدا را میری اے نہ تواڈے نال سمجھو منت سمجھو، ترلا سمجھو، نہ تسا میرے کچھ لگ دے ہو نہ میں تواڈا کچھ لگنا، لیکن اسلامی بھائی ایک کلمہ گو بھائی تواڈے کول چل کے آیا مسافر بن کے، ایک دین دا چھوٹا جہا پہرے دار تے چوکی دار، اے ہاتھ بن کے میں گزارش کراں گا، خدا را صحابہ اکرام دے بارے اگر تسا تے میں اپنے دلاں نو صاف تے پاک نہ کیتا، اے نمازاں کوئی کھاتے نہیں لگن گیاں، اے ساڈے روزے تے زکاتاں تے اے مسجداں بننیاں تے بنواریاں اے کسے کھاتے نہیں آن گیا، کیونکہ اسلام دے راویاں دے بارے جدوں ساڈا عقیدہ مشکوک ہو گیا، ساڈے ایمان دا بولو کوئی فائدہ نہیں۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت دے نال صحابہ اکرام دی محبت کنی سی، پیار کنا سیگا، آؤ ذرا میں تانوں اللہ پاک دا قرآن پڑھ کے دساں، اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد، ذرا درود پاک پڑھو، جناب محمد۔ اچھا سچی دسیو توجہ ہے وے، گل دی سمجھ آ رہی ہے سمجھ؟ ہاں بڑی توجہ دے نال، یہ گلاں روز روز نہیں ہوندیاں، یہ بڑیاں قیمتی گلاں نے، انہوں نظر انداز نہ کرو، تے بڑی توجہ دے نال جڑا کوئی سجے کھبے سو رہا ہے انہوں جگاؤ تھوڑا جا، اکھاں بند بھی نہ کرو، آسے پاسے ویکھ لو تے توجہ ہن میرے ور رکھنی ہے، تے میں انشاءاللہ الرحمن نا اج دے موضوع دے اندر تین گلاں تانوں انشاءاللہ اس مختصر وقت دسنیاں نے۔ اللہ دی اہل بیت نہ محبت کی سی، نبی پاک دی اہل بیت نہ محبت کی سی، تے صحابہ اکرام دی اہل بیت نہ بولو کی اہل بیت نال محبت، دشمنی دا تے نام و نشان ہی کوئی نہیں نا، محبت کنی سی گی، لو محبت میں بیان کرنا وا تے دشمنی تو بیان کر، تے انشاءاللہ فیصلہ عوام کر دے گی کہ محبت کدھر ہے تے دشمنی کدھر ہے، صحابہ دا بغض کدھر ہے تے پیار کدھر ہے، اہل بیت دی کنہ دلاں دے اندر محبت ہے اور کنہ دلاں دے اندر اہل بیت دا بغض ہے۔ سنیے ذرا اللہ پاک دا قرآن، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی ذرا پڑھئے نا اہل بیت نو اللہ پاک دے قرآن اندروں۔ اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سیدہ ام سلمہ تے اماں جی عائشہ مختلف دو روایتاں نے میں دوویں راویہ بیان کر چھوڑیا نے،
فرماندیاں نے جدوں قرآن پاک دی آیت نازل ہوئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت علی نو بلا لیا، حضرت حسن نو بلا لیا، حضرت حسین نو بلا لیا، بی بی فاطمہ الزہرا نو بلا لیا، اور 5ویں نمبر تے آپ ایک چادر دے نیچے اینا 4 ہستیاں اپنے سمیت 5 ہستیاں نو لے کے میرے پیغمبر کی فرماندے نے اللہم ہاؤلائی اہلی، اے میرے اللہ تسا ارادہ کر لے آئے میرے اہل بیت نو رجس دے کولوں گناہاں دے کولوں پاک کرم دا، اے اللہ جتے اہل بیت دوسریاں نو پاک کرم دا ارادہ کر لے آئے، اللہم ہاؤلائی اہلی، اے اللہ اے بھی میرے اہل بیت نے، یہ بھی میرے اہل بیت ہیں، یہ بھی میرے اہل بیت ہیں۔ صرف اے ترجمہ نہیں کرنا، یہ ہی دے اندر تے بھی اندر زمین تے آسمان دا فرق ہے، رولا تے ایتھوں پہ ہے، لڑائی تے ایتھوں پہ ہے، انہوں نے ترجمہ کیتا ہے یہ ہی، لیکن اسا کہنے ہیں نہیں یہ بھی، یعنی کہ نبی پاک دیاں بیویاں تے ہے ہی ہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باقی دماد تے ہے، بیٹیاں تے ہے ہی ہے نے، لیکن انہاں دے نال سیدنا حسن بھی اہل بیت نے، سیدنا حسین بھی اہل بیت نے، بی بی فاطمہ الزہرا بھی اہل بیت نے، سیدنا علی المرتضیٰ بھی اہل بیت نے، اور انہاں 5 ہستیاں دے اوپر پورا دین نہ کھڑا کرو، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں سر فرشتگی نے اہل امی عائشہ اہل، امی عائشہ اہل، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اہل بیت نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دے گروہ نہ بناؤ، ٹوٹے نہ کرو، ایک میں ہو سکتا ہے بیٹی اہل بیت ہوئے تے بیوی اہل بیت نہ ہوئے، گھر بندا بھلا کتوں ہے، بیت کتوں بندا ہے، بیوی تو، آغاز ہی بیوی تو ہوندہ ہے۔ یار ایک کیسی ٹیکنیک ہے، کیسا فلسفہ ہے جیڑا کہ ساڑھی عقل اندر نہیں آ رہا، بیٹیاں تے نواسے وہ اہل بیت نے تے بیوی اہل بیت نہیں، عجیب گل ہے، کیڑی منطق ہے، کیڑی کتاب چو علم پڑھ کے آیا اللہ دے بندے، ساڈا دماغ ساڈی عقل میری تے تسلیم نہیں کردی، اگر تہاڈی تسلیم کردی ہوئے تو جواب دے وہ بیٹی نو اہل بیت کیا جائے تے بیوی نو کیا جائے اہل بیت نہیں، تہاڈی عقل ماندی ہے پہلے بیٹی آندی ہے یا پہلے بیوی آندی ہے؟ بیوی ہوئے گی تے اولاد ہوئے گی، جدوں بھی کسے بندے نو کہندا ہے نا او سنا تیرے گھر والے ٹھیک نے، کی مراد ہوندا ہے اودے تو؟ گھر والے ٹھیک نے کی مراد ہوندا ہے اودے تو؟ اللہ دے بندو کتھوں ایسا جڑا ہے نا تسی فلسفہ لے کے آئے ہو بھی تہانوں سمجھ آ گئی ہے؟ میں تے پھر جڑا نا بڑی غور کیتی ہے زاہد بھائی، میں کہیا جڑا گھوڑیاں دے پیراں چ بہ کے جڑا گھوڑیاں دے پیراں چ بہ کے زندگی بسر کرے او دی عقل دے اندر گل کدوں آ سکدی؟ الحمدللہ اسا رب دی عبادت کرن والے ہیں، رب نو سجدہ کرن والے ہیں، بولو جانوراں دی پوجا کرن والے، جانوراں دی پوجا کرن والے، او ذل جناح دے کولوں در در کروان والے نہیں۔ اللہ تہانوں اے عقیدہ مبارک کرے، اللہ تہانوں اے ایمان مبارک کرے، اللہ تہانوں اے سوچ تے فکر مبارک کرے، تے ساڈا عقیدہ پتہ کی یہ توجہ کرنا اہل بیت کون ہے؟ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گردائے، اس گل تو منکر سڑدا ہے، اس گل تو منکر سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، اس گل تو منکر سڑدا ہے۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گردائے، اس گل تو منکر۔ اچھا مومن بولن پتہ لگ جائے گا منکر کیڑا تے مومن کیڑا ہے، ایسے شعر تو پتہ لگنا ہے کہ مومن کیڑا تے منکر کیڑا ہے۔
ਕਿਹੜਾ ਉਹਨਾਂ ਮਾਵਾਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਬੈਠਾ ਹੈ, ਕਿਹੜਾ ਇਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਦਰਾੜਾ ਪਾਣ ਵਾਲਾ ਬੈਠਾ ਹੈ। ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਮੁਨਕਿਰ, ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਮੁਨਕਿਰ, ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਮੁਨਕਿਰ ਮੋਮਿਨ ਦਾ ਸੀਨਾ, ਮੋਮਿਨ ਦਾ ਸੀਨਾ ਠਰਦਾ ਏ। ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਮੁਨਕਿਰ ਸੜਦਾ ਏ। ਮਹਬੂਬ ਨੇ ਜਦ ਐਲਾਨ ਕੀਤਾ, सिद्दीक ने सब कुर्बान किया। पहले कलमा सिद्दीक ने पढ़िया है, फिर लड़ महबूब दा पढ़िया है। ताबेदार हजूर अनवर दा है। इस गल तो मुनकिर सड़दा है, मोमिन दा सीना ठरदा है। इस गल तो मुनकिर सड़दा है, मोमिन दा सीना ठरदा है। आ तेनों दसा मैं आका दियां दियां दा, ज़ैनब ज़हरा कुलसूम रुकैया दा। ए बेटियां पाक रसूल दे, बेटियां पाक रसूल दिया, इन बहना पाक बतूल दिया। ए गुलशन सरवर मदनी दाए। इस गल तो मुनकिर सड़दा है, मोमिन दा सीना ठरदा है, मोमिन दा सीना ठरदा है। इस गल तो मुनकिर जलदा है। हिन पुत्र जो ज़हरा दे हैदर दी निशानी है, अम्मा आयशा लोगो हसनैन दी नानी है। हिन पुत्र जो ज़हरा दे हैदर दी निशानी है, अम्मा आयशा लोगो हसनैन दी नानी है। रुतबा खतीजा दा जितना, तू मन आयशा नो उतना। ए रौला सारा जरदाए। इस गल तो मुनकिर सड़दा है, मोमिन दा सीना ठरदा है। इस गल तो मुनकिर सड़दा है। फरमाया या अय्युहन नबिय्यु कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुअमिनीन व निसाइल मुअमिनीन व निसाइल मुअमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना ज़ालिका अदना अन युरफ़ना फला युज़य्य। किते अल्लाह पाक दा कुरान बोल बोल के ऐलान कर रहे आए। ओ कायनात दे लोगो, आओ ना अहले बैत नु तारीख अंदर ना पढ़ो, अहले बैत नु कुरान अंदर तलाश करो, अहले बैत नु कुरान अंदर पढ़ो, अहले बैत ते सहाबा दियां मुहब्बतां नु कुरान दी नजर अंदर पढ़ो, कुरान अंदर वेखो ना। फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत अहलल। होर कुछ ना इस जुम्मे च याद होए, सिर्फ इन्नी गल याद कर लो तो इंशाअल्लाह मुल मुड़ जाएगा। इस पसीने दा सफर दा तुहाडे आन दा अहलल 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 बैत वयुतहिरकुम। सोनिया ऐ कुरान वयुतहिरकुम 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 ततहीरा। नबी पाक दी अहले बैत नाल किन्नी मोहब्बत है, किन्ना प्यार है। आइए मैं दूसरी रिवायत बयान करा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने फरमाया, रिवायत मुस्तदरक हाकम अंदर जरा बड़ी तवज्जो दे नाल हदीस नो सुनना। हदीस मुस्तदरक हाकम दे अंदर आपने फरमाया, अगर कोई शख्स बैतुल्लाह दे अंदर खड़ा हो जाए और हजरे अस्वद ते मुकामे इब्राहिम दे दरमियान खड़ा हो के नमाज पढ़ रहा
ہوئے تے روزے دی حالت اندر ہوئے، ایسے حالت دے اندر اگر موت آ گئی، ایسے حالت دے اندر اگر موت آ گئی، حجر اسود دے مقام ابراہیم دے درمیان کھڑا ہے، نماز دی حالت اندر ہے اور روزے دی حالت اندر ہے، اگر ایسے حال اندر مر گیا، اگر تے او دے دل اندر اہل بیت دا بغض ہویا، اللہ پاک نے بغیر حساب دے الٹا منہ کر کے جہنم اندر سٹ دینا ہے۔ اس تو بڑی گل کی رہ گئی؟ گل ہی مک گئی ہے۔ کعبۃ اللہ دے اندر کھڑا ہوئے، حجر اسود اے مقام ابراہیم ہے نا، تے نکر دے اوپر حجر اسود ہے اس طرح، تے درمیان اندر کھڑا ہو کے نماز پڑھ رہا ہوئے تے روزے دی حالت اندر ہوئے، آپ نے فرمایا اگر دل اندر اہل بیت دا رتی برابر بغض ہے نا، اللہ پاک نے اس بندے دی موت تے فوری طور اللہ پاک نے الٹا منہ کر کے جہنم اندر سٹ دینا ہے، جدے دل اندر اہل بیت دا بغض ہے۔ اللہ سانو اہل بیت دا محب بنا، اللہ سانو اہل بیت نال پیار نصیب فرما۔ کیویں ہو سکتا ہے نبی پاک کے حدیثاں بیان کرن، صحابہ اکرام سنن تے پھر صحابہ اکرام دے بارے دل اندر بغض رکھن؟ تیرا ایمان ماندا ہے گل نوں؟ یار اے گل اے حدیث اساں اج 1500 سال تو بعد سن کے تے اساں خوف زدہ ہو گئے ہاں، ڈر گئے ہاں، اساں لرز گئے ہاں۔ مینوں دسو نبی پاک دے صحابہ جڑے نال چلدے رہے نے، جنہاں نے نبی پاک دی تربیت نو حاصل کیتا ہے، اے حدیث سن کے نعوذ باللہ انہاں دے علم اندر نہیں سی، انہاں نے انکار کر دیتا ہے۔ سب تو بڑے دین دے پہرے دار تے پیروکار نبی پاک دے صحابہ نے۔ اسا صحابہ نو پڑھ پڑھ کے اے جرت لئیے، صحابہ نو پڑھ پڑھ کے اے ایمان لے آئے، صحابہ نو پڑھ پڑھ کے اسا آج سینہ تان کے کہنے او جو صحابہ کا نہیں وہ ہمارا، جو اہل بیت کا نہیں وہ ہمارا نہیں ہو سکتا۔ دوسری حدیث، میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خیبر دی فتح ہوئی ہے، میرے پیغمبر نے فرمایا دن جدو چڑھے گا تے میں ایسے شخص دے ہاتھ دے اندر اے علم تے جھنڈا پکڑاواں گا، اے جھنڈا میں فتح دا اس بندے دی ہاتھ اندر پکڑاواں گا۔ اے سونے محبوب جی کیڑا بندہ ہے، او دی نشانی کی ہے؟ آپ نے فرمایا او دے نال اللہ بڑا پیار کردا ہے، او دے نال میں اللہ دا رسول بڑا پیار کرنا وا۔ ساری رات صحابہ اکرام سوئے نہیں، بے چینیاں اندر گزر گئے۔ کیڑا خوش نصیب ہوئے گا جڑا کل کے صبح دے وقت نبی دے ہاتھ دے اندروں فتح دا جھنڈا او دے ہاتھ اندر ہوئے گا۔ اللہ او دے نال بڑا پیار کر دینے، نبی پاک او دے نال بڑا پیار کر دینے۔ کیڑا بندہ ہوئے گا؟ دن چڑھے ہے تے میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ کتھے وے میرا علی؟ کہہ دیو رضی اللہ، کتھے وے میرا علی؟ سبحان اللہ، کتھے وے میرا علی، کتھے وے میرا علی؟ محبوب جی تواڈا علی تے خیمے اندر پہ آئے، تیرا دا بیمارے، اکھاں اندر تکلیف ہے، اکھاں خراب ہون دی وجہ دے کر کے آرام کر رہے نے۔ میرے پیغمبر نے فرمایا بلایا جائے میرے علی نو۔ علی نو بلایا گیا ہے، نبی پاک نے علی دیاں اکھاں نو کھولے آئے، اکھاں نو کھول کے اپنا لعاب کٹ کے اکھاں اندر پایا ہے۔ سیدنا علی المرتضی عرض کر دینے محبوب جی جدوں لعاب تواڈا پہ گیا ہے انج لگدا ہے زندگی دے اندر اکھاں اندر کدی تکلیف ہی نہیں ہوئی۔ سیدنا علی اتنا بڑا معجزہ ظاہر ہو رہا ہے، خیبر فتح ہویا ہے علی دے ہاتھے تے اکھاں خراب ہون دی وجہ کی ہے؟ حدیث اندر بیان کیتی ہے، فرمایا اصل اندر وجہ اے وے ایڈا وڈا معجزہ ظاہر ہون تے کتے اے نہ ہون کائنات دے لوگ ایڈا وڈا معجزہ ویکھ کے علی نو مشکل کشا نہ کہہ بین، نال ہی اللہ پاک نے اکھاں خراب کر کے کائنات دے لوگاں نو دسیا ہے
نبی جتنا مرضی بڑا ہو جائے، پیغمبر انبیاء دا رتبہ بڑا ہے، لیکن انبیاء رب دا نبی ہے، مشکل کشا ہو سکدا، حاجت روا ہو سکدا۔ سیدنا علی دا رتبہ بڑا ہے، مقام بڑا ہے، عظمت بڑی ہے، بولو علی مشکل کشا۔ اگر علی مشکل کشا ہوندے تے اکھا اندر تکلیف نہ ہوندی۔ سیدنا حسین دا رتبہ تے مقام بڑا ہے، لیکن کربلا دی شہادت اس بات دی گواہی ہے، سیدنا حسین مشکل کشا، حاجت روا۔ بولو ذرا، بولو مل کے جواب دے، وہ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑیاں بنان والا کون ہے؟ بگڑے کم سوارن والا کون ہے؟ عزت تے ذلت دا مالک کون ہے؟ اللہ ہے۔ اے ہی ساڈا عقیدہ۔ نبی پاک نے فرمایا سیدنا علی دی وجہ تو 2 گروہ جہنم اندر جان گے۔ سنی نا حدیث، سیدنا علی دی وجہ دے نال 2 گروہ 2 جماعتاں جہنم اندر جان گیاں۔ کیڑیاں 2 جماعتاں؟ فرمایا ایک گروہ او جنہاں نے سیدنا علی دے شان نو اینا ودا دیتا کہ رب دے برابر کھڑا کر دیتا، او بھی جہنم اندر جائے گی۔ تے دوسرا گروہ جنہاں نے سیدنا علی دی شان نو کم کردیاں کم کر دیتا، گھٹا دیتا، وہ بھی جہنم اندر جائے گی۔ اللہ تو گواہ ہو جا، اس مبارک مسجد ملتان شہر دی اس مسجد دے ممبر تے کھلو کے اے سارے پروانے اہل بیت دے دیوانے اور گواہ ہو جا اللہ الحمدللہ اسا نہ اونا چواں نہ اونا چواں، اسی امت وسط نہ علی دی شان نو ودانے ہاں، نہ بولو علی دی شان نو گھٹانے ہاں۔ اسی الحمدللہ علی دا مقام او بیان کرنے ہاں جو رب نے قرآن اندر بیان کیتا ہے، جو امام الانبیاء محمد مصطفیٰ نے بیان کیتا ہے۔ کون علی ہے؟ علی حیدر ہے پے کردہ، نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے، میں نوکر حیدر دا۔ یہ تے ٹائم گھڑی دا پتہ نہیں لگدا تے اے موضوع بیان کراں میں تے پاویں 10 جمعے لگاتار ہی بیان کردا رہواں۔ اللہ پاک نے اس موضوع اندر مینوں ویسے ہی بڑا مزہ دیندا ہے، بڑا سواد ہوندا ہے جدوں اہل بیت دا ذکر کراں۔ یہ تے بڑا تھوڑا ٹائم تے ہجے میں کچھ بیان ہی نہیں کیتا، انج سمجھو کہ میں جڑا نا دریا اندر ایک سوئی ماری ہجے تے او سوئی دا کنارہ بھی ہجے گلا نہیں ہویا۔ توجہ کرنا، علی حیدر ہے پے کردہ، نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے، وہاں بھی نوکر ہے دردا۔ کیا چھڈو اپلیکھے دور کرو، آؤ نا کون علی والا ہے، اور کنے علی نو چوک کے رب دے برابر کھڑا کیتا ہے، اور کنے علی نو پورے معیار دے تو ترازو دے اندر رکھ کے، انصاف دے ترازو دے اندر رکھ کے عظمت نو پڑھیا تے منیا ہے۔ علی حیدر ہے پے کردہ، نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے، میں نوکر حیدر دا، کیوں دور دور رہنا ہے، نہیں کول ساڈے بینا ہے، اسے لی تے چن مکھنا برا سانو کہنا ہے۔ آ رولا مکا دیواں، نالے ٹک اجلا دیواں، جتی سونے حیدر دی، او تاج میرے سر دا، جتی سونے حیدر دی، او تاج میرے سر دا۔ اللہ پاک نے اپنے پاک کلام قرآن پاک اندر اعلان فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، رحماء بینہم، رحماء
بینہم رحماء بینہم رحماء رحماء کون کہندا ہے انہاں دے درمیان دشمنیاں سن صحابہ تے اہل بیت دے درمیان او یار قرآن کہہ رہے ہیں رحماء آپس اندر بڑے نرم سن آپس اندر بڑا پیار کرنے والے رحماء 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 بینہم رحماء بینہم صحابہ دا کنا پیار